مستقل جنگ بندی تے قیام امن the mission, امریکہ تے ایران وچ معاہدے لئی پاکستان سرگرم۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی ایرانی وزیر خارجہ عباس عراقچی نال تہران وچ ملاقات۔ ایرانی میڈیا دے مطابق خطے وچ کشیدگی گھٹ کرن تے امن و استحکام اتے گل بات، مغربی ایشیا دی سیکیورٹی توں متعلق سفارتی کوششاں اتے وی تبادلہ خیال۔ I S P R دے مطابق ایئرپورٹ تے وزیر داخلہ محسن نقوی وی موجود سن۔ فیلڈ مارشل دا دورہ ایران ثالثی دی جاری کوششاں دا حصہ اے۔ ایران پاکستان دی ثالثی وچ ہون آلے مذاکرات وچ سنجیدگی نال شریک ہاں۔ امریکہ دے ضرورت توں ودھ مطالبات امن مذاکرات دی راہ وچ سب توں وڈی رکاوٹ نیں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی you N secretary general Antonio Guterres نال گل بات۔ ایرانی وزیر خارجہ دی ترکیہ، قطر، عمان تے عراق دے وزرائے خارجہ نال وی ٹیلی فونک گل بات۔ علاقائی پیش رفت تے دو طرفہ تعلقات اتے تبادلہ خیال۔ فیلڈ مارشل سید عاصم منیر تہران گئے نیں، انہاں نال مسلسل رابطے وچ ہاں۔ ایران امریکہ گل بات وچ پاکستان حصہ لیسے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو دا آکھنا اے، ایران نے آبنائے ہرمز نہ کھولی تے کجھ نہ کجھ تے کرنا پوے گا۔ وزیراعظم 4 دناں دے دورے تے چین دے پہلے مرحلے وچ ہانگژو روانہ۔ نائب وزیراعظم اسحاق ڈار، وفاقی وزراء عطا تارڑ، شزہ فاطمہ خواجہ تے ہور ہمراہ۔ وزیراعظم ہانگژو وچ زیجیانگ صوبے دے پارٹی سیکرٹری نال ملاقات کرن گے۔ وزیراعظم دی معروف چینی کمپنیاں دے سی ای اوز نال ملاقاتاں وی ہون گیاں۔ بیجنگ وچ وزیراعظم دی چینی صدر تے وزیراعظم دے نال ملاقاتاں ہون گیاں۔ پاک چین سفارتی تعلقات دی 75ویں سالگرہ دے حوالے نال تقریب وچ شرکت کرن گے۔ حکومت نے پٹرول تے ڈیزل دی قیمتاں وچ کمی کیتی۔ پٹرول 6 روپے فی لیٹر سستا، نویں قیمت 403 روپے 78 پیسے ہو گئی۔ ڈیزل دی قیمت وچ 6 روپے 80 پیسے فی لیٹر کمی، ڈیزل دی نویں قیمت 402 روپے 78 پیسے مقرر۔ عوام دا پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ ہور کمی دا مطالبہ۔ عید الاضحیٰ اتے گلیاں وچ علائشاں سٹن اتے 50,000 روپے جرمانے ہون گے۔ پنجاب حکومت نے صفائی دے فول پروف انتظامات the plan تیار کر لیا۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز دی زیر صدارت ویڈیو لنک اجلاس، ڈرین تے کینالز دی صفائی تے نگرانی دی ہدایت۔ چارسدہ وچ مکان دی چھت ڈگ پئی، تن کم سن بھرا جاں بحق، والدین زخمی۔ افسوسناک واقعہ پڑانگ مجوکی دے نیڑے پیش آیا۔ تے چین وچ کوئلے وچ دھماکہ، 82 افراد ہلاک۔ مغربی صوبے وچ واقع کان وچ دھماکہ گیس بھرن نال ہویا۔ 247 کارکن موجود سن۔ ملبے تھلے دبے کارکناں نوں کڈھن لئی امدادی کاروائیاں جاری نیں۔